کہ جنہ دے ابو ٹر گئے نا وہ عید نماز پڑھ کے گھر نہیں جاندے، وہ قبرستان جاندے نے۔ سارا زمانہ خوشیاں مناندہ ہوندے تے وہ ابو دی قبر تے بیٹھ کے روندے ہوندے، انہوں نے ابو دی یاد آندی، انہوں نے عیدیاں خوشیاں بھی خوشیاں نہیں دیندیاں۔ ابو ٹر جاوے نا تو انج لگدا جے میں آسمان تو علاوہ میرے سر تے سایہ ہی کوئی نہیں، زمانے دی یہ چھڑکا رہ جاندی انسان واسطے۔ ابو دی قدر پوچھنی کسے اس کو پوچھ جدا باپ ٹر گیا ہے، تینوں اس باپ دے سامنے اکھیاں کڑ دیا، کوئی حیا نہیں آندی نوجوانہ؟ وہ جڑے باپ نے ساری اپنی جوانی تیرے واسطے پردیساں جو گزار دیتی، سعودی عرب دی گرمی جڑی تو برداشت نہیں کر سکتا، تیرا باپ 14ویں منزل تے جا کے دہاڑی لگاندا اس گرمی میں۔ پتہ کیوں؟ تاکہ جڑا میٹرک دے پیپر میرا پتر پاکستان پہ دیندہ نا، وہ اسی والے ٹھنڈے کمرے چ بیٹھ کے پڑھے، میرے پتر نو کدھر گرمی نہ لگے۔ وہ باپ جنہیں اپنی ساری جوانی تیرے پیچھے رول دی تھی، تو جوان ہو کے ابو نو پوچھنا، ابو جی میرے لئے کیتا کیجئے، میرے لئے کی کیتا جی؟ اس ویلے باپ دا کلیجہ نہ پھٹے، اس باپ نو ہارٹ اٹیک نہ ہوئے تے اور کی ہوئے۔ ماں مرتے ماں پہ مکی دے ویر مرنے بیڑا بیلا، اے باپ مرے تے محمد بخشا مک جاندہ جے میلا، اے باپ مرے باپ مرے تے محمد بخشا مک جاندہ جے میلا۔